بہترین شاعرا، میں قربان ونجاں اس درزی توں۔ اتے چڑھیاں، اتھوں نظر نہیں آندے۔ میری بھین، مقدر دی بات ہے، اتاں لگ ونج۔ میں بھین سدیندا کھلئی۔ سبزی آلیا، چپ کر بھاویں آ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے، شروع کرن توں پہلے تمام مہماناں نوں ستارہ نور دی طرف السلام علیکم۔ شروع کرن توں پہلے میرے توں سارے سینئر شعراء کرام بیٹھے ہن، حیات بھٹی صاحب، عاقب ستیانوی صاحب، عطا عباسی صاحب، انہاں کول اجازت لے کے، انہاں ورگا پڑھ تے نہیں سکدی، بہرحال کوشش کریساں کہ تہانوں اچھا سناواں۔ انہاں کول اجازت لے کے شروع کریساں تے اس توں بعد ساڈے بھکر توں آئے ہوئے مہمان تنویر شاہ صاحب، انہاں کول اجازت، ساڈے پیر ہن، انہاں کول اجازت لے کے شروع کریساں تے استاد جی اجازت دیو۔ سب توں پہلے شروع کریساں عقیدتاً قطعے توں۔ حق کی خاطر جان فدا کرے کوئی، محبت بھی جھوم اٹھے، ایسی وفا کرے کوئی۔ حق کی خاطر جان فدا کرے کوئی، محبت بھی جھوم اٹھے، ایسی وفا کرے کوئی۔ نماز 1400 سالوں سے اسی انتظار میں ہے، حسین کی طرح مجھے ادا کرے کوئی۔ اس توں بعد ایتھوں دے جیہڑے سارے مہمان بیٹھے نیں، انہاں واسطے۔ کیوں بیٹھے دور تے چپ چپ ہیں، ذری نیڑے آ، جگ سڑدا رہے۔ بہت بہت شکریہ، بہت مہربانی۔ شکریہ حسین صاحب۔ کیوں بیٹھے دور تے چپ چپ ہیں، ذری نیڑے آ، جگ سڑدا رہے۔ کیوں ڈردا ہیں کہیں دیاں نظراں توں، ہتھ ہتھ اچ پا، جگ سڑدا رہے۔ ایہہ فرق ستارہ دوریاں دے، ایہہ فرق ستارہ دوریاں دے، اسے ٹائم مکا، جگ سڑدا رہے۔ اوہ فوٹو چھک دلدار موبائل دے وچ، سکرین تے لا، جگ سڑدا رہے۔ اس توں بعد حیات بھٹی صاحب، عاقب ستیانوی صاحب، ایہہ ماشاءاللہ، ذرا انہاں واسطے تالیاں ہو جان۔ میری نکی جیہی عمر تے کچیاں سوچاں، کدی بھلاں تاں بھلن نہ دیویں۔ ہکا توں سچا ہے میرا چن، سارے کوڑے نیں تے۔ میری نکی جیہی عمر تے کچیاں سوچاں، کدی بھلاں تاں بھلن نہ دیویں۔ میری کم عقلی دی ترکڑی وچ توں جذبے تلن نہ دیویں۔ توں اے مان تران ستارہ دا، توں اے مان تران ستارہ دا، میرے اتھرو ڈلن نہ دیویں۔ او تیتھوں نکھڑ کے ہر تھاں رل ویساں، میرا دلبر رلن نہ دیویں۔ اس توں بعد، میں لاڈلی ہر متوالے دی، مینوں سارے نخرے ٹھاندن۔ ایہہ تیرے واسطے۔ میں لاڈلی ہر متوالے دی، مینوں سارے نخرے ٹھاندن۔ میں تے خاص عنایت رب سائیں دی، لوکی جان توں ودھ کے چاہندن۔ یک لخت کواریاں ہوٹھاں تے، یک لخت کواریاں ہوٹھاں تے ہاسے جدن ستارہ آندن، وت چھوڑ جوان تاں دور دی گل، شودے بابے ہی دل دے باندن۔ اس بعد تنویر شاہ صاحب، اج سائیں خاموشی اختیار کرو نا۔ تسی شور پائی رکھو، میں کھلوتی ہاں اتھائیں۔ سمرن شہزادی صاحبہ، اج ہر کوئی بیلی مطلب دا ہے، او پیار یارانہ کے نہیں۔ اج ہر کوئی بیلی مطلب دا ہے، او پیار یارانہ کے نہیں۔ جیہڑے جان تے کھیڈ کے ملدے ہن، او رہے دیوانے کے نہیں۔ ستارہ نور، او تھل وی تھل نہ رہے۔ ستارہ نور، او تھل وی تھل نہ رہے، او بوٹے کانے کے نہیں۔ کتھے کراں اعتبار محبتاں دے، ہن یار زمانے کے نہیں۔ اس توں بعد تنویر شاہ صاحب، تیری اکھ چوں لڑھی ہوئی ہنج دی سونہہ، توں آ سجن میری پہچان اے۔ تیری اکھ چوں لڑھی ہوئی ہنج دی سونہہ، توں آ سجن میری پہچان اے۔ تیریاں یاداں نال تاں وسدا اے میرے اجڑے دل دا بھان اے۔ توں آ ترکہ اے میری زندگی دا، توں ایں تڑکا ایں میری زندگی دا، توں آ میرا مان تران ایں۔ کر حکم ستارا کڈھ دیواں، جند حاضر تیرے کان اے۔ چلو شکر اے دلبر اجڑیاں دی، ملاقات اک جھٹ ہو گئی اے۔ چلو شکر اے دلبر اجڑیاں دی، ملاقات اک جھٹ ہو گئی اے۔ تیرے ملیاں چاننی چودھویں دی، میرے متھے دی لٹ ہو گئی اے۔ تینوں کے علم اے تیری اودھر توں، تینوں کے علم اے تیری اودھر توں، ہر سوچ وی چٹ ہو گئی اے۔ او تیرے مگر ستارا رو رو کے میری نظر وی گھٹ ہو گئی اے۔ اس توں بعد میری آخری نظم، اس توں بعد میڈم سمرین شہزادی صاحبہ تہانوں مشاعرہ سناسن۔ میں تے منظر، حیات بھٹی صاحب۔ میں تے منظر عجیب ڈٹھا اے کل نماشی، سجن دے رلے رقیب ڈٹھا اے کل نماشی۔ شکریہ۔ میں تے منظر عجیب ڈٹھا اے کل نماشی، سجن دے رلے رقیب ڈٹھا اے کل نماشی۔ ہن تے مینوں ایہہ سایہ اپنا وی دور دسدا اے۔ ہن تے مینوں ایہہ سایہ اپنا وی دور دسدا اے، انہاں نوں اتنا قریب ڈٹھا اے کل نماشی۔ میں تے منظر عجیب ڈٹھا اے کل نماشی، سجن دے رلے رقیب ڈٹھا اے کل نماشی۔ با نصیب آں یا بد نصیب آں خبر نہیں۔ عاقب صاحب، با نصیب آں یا بد نصیب آں خبر نہیں، میں تے اپنا نصیب ڈٹھا اے کل نماشی، سجن دے رلے رقیب ڈٹھا اے کل نماشی۔ خیرات ملن تاں وکھری گل ہا، ہتھوں کاسے وی کھس گئے۔ خیرات ملن تاں وکھری گل ہا، ہتھوں کاسے وی کھس گئے۔ خود کوں اتنا غریب ڈٹھا اے کل نماشی، سجن دے رلے رقیب ڈٹھا اے کل نماشی۔ ستارا معالج ہا میری مرضاں دا جیہڑا بندہ، ستارا معالج ہا میری مرضاں دا جیہڑا بندہ، بدل گیا ہے طبیب ڈٹھا اے کل نماشی، سجن دے رلے رقیب ڈٹھا اے کل نماشی۔ میں تے منظر عجیب ڈٹھا اے کل نماشی، سجن دے رلے رقیب ڈٹھا اے کل نماشی۔ السلام علیکم۔ اس حساب نال ریڈی ٹی وی او سنگر جناب عاقب ستیانوی، زوردار تالیاں۔